جی سجنو، سلسلہ اوہی ہے، دو شاعر تے دو دوہڑے۔ اس دے وچ تہانوں اک نواں رنگ وکھانا ہے کہ کیویں استاد دا رنگ شاگرد تے چڑھدا ہے۔ تے ایہہ ویڈیو تہانوں اچھی لگے تے لائک، فالو تے شیئر کر دیو۔ ساڈے اج دے استاد نیں عبدالرحمن صحرائی تے شاگرد نیں جناب رانا انصر اجمل۔ رحمان صحرائی دا مشہور زمانہ دوہڑا سنو تے چس لو۔ جیویں بشر غریب دی بنری دھی، پئی سکدی اے کنگن تے ونگ نوں۔ جیویں قیدی لگ لگ نال دیواراں، گنے انگل تے نبھدے ڈنگ نوں۔ جیویں بڈھڑا ماں پیو ویہدا ہے، پئے پتر بیمار دے رنگ نوں۔ انجے اکھ رحمان دی سکدی ہے، وڈی مدت دے پھٹ گئے سنگ نوں۔ ہن تسی رانا انصر اجمل دی کوشش ویکھو تے کمنٹ دسیا کہ کیسی کوشش ہے۔ جیویں شیت دے ماریاں بندیاں دے مقسوم چوں کل نہ نکلے، جیویں کہیں مزدور دی محنت چوں محنت دا پھل نہ نکلے، جیویں میلے اجمل دھوتیاں وی کپڑے چوں مل نہ نکلے، انجے وانگوں تہاڈی نیت وچوں ساری زندگی ول نہ نکلے۔ بہت شکریہ جی۔